اج وی کردی اے۔ اللہ اکبر، اللہ۔ اچانک آواز آئی، اے مائی، کی پئی لبھنی ایں؟ آکھیا، میرا پتر پیاسا مر جائے گا، میں اپنے پتر واسطے پانی پئی لبھنی آں۔ اللہ اکبر، اللہ۔ آوازاں آئیاں نیں، ماں دوڑ کے اپنے پتر دے کول آ گئی اے۔ آ کے ویکھیا اے، اک حدیث پاک دے اندر آوندا اے، آ کے ویکھیا اے، جبرائیل امین آئے نیں، آ کے اسماعیل دیاں پیراں دے تھلے پر ماریا اے۔ جدوں پر ماریا اے تے زمزم دا چشمہ جاری ہو گیا اے۔ دوسری روایت دے اندر آوندا اے، اسماعیل نے ایڑی ماری اے تے چشمہ جاری ہو گیا اے، زمزم دا پانی جاری ہو گیا اے۔ اللہ اکبر، اللہ۔ واہ ماں، میں تیری عظمت توں قربان جاواں۔ او مائی آئی اے، انج آ کے پانی دے ارد گرد چھوٹی جیہی دیوار بنائی اے۔ میرے پیغمبر فرماندے نیں، اگر ام اسماعیل اس پانی دے ارد گرد دیوار نہ کردی تے پوری روئے زمین تے اپنا پوری روئے زمین تے زمزم ہی ہو جانا سی۔ اللہ اکبر، اللہ۔ اس زمزم دے پانی دا کنا کو مقام ہے؟ میرے پیغمبر نے فرمایا ہے، کائنات دیو لوگو، اگر کسے نوں جادو دی شکایت ہے، کوئی بندہ بیمار ہے، اپنی بیماری نوں ذہن دے اندر رکھ کے، اپنی ٹینشن نوں ذہن دے اندر رکھ کے، اپنی بیماری نوں ذہن دے اندر رکھ کے، اس زمزم نوں جیہڑی بیماری واسطے استعمال کیتا جائے گا، اللہ نے زمزم دے اندر شفا رکھی، اللہ اس بندے نوں اسے بیماری توں شفا عطا کر دیوے گا۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ ماں نے زمزم لیاندا تے میرے واسطے زمزم آ گیا، میرے واسطے زمزم آ گیا۔ اللہ اکبر، اللہ۔ او زمزم دا وے پانی آ، اللہ، اللہ، اللہ۔ او زمزم دا وے پانی آ، جیندے قرآن توں قربان کرو، یارو ایویں تے وے جانی آ۔ اللہ اکبر، اللہ۔ پتہ لگیا ابراہیم سچا سی، پتر وی سچا ای، ماں صابرہ سی۔ اللہ اکبر، اللہ۔ اگوں ابراہیم، اسماعیل وی صابر سی۔ اللہ اکبر، اللہ۔ کنا کو صبر کر کے وکھایا اے، کنا کو اسماعیل دا صبر اے۔ ذرا ہن ویکھیا جے صبر اے۔ ہن صبر ویکھیا جے، پتر جوان ہو گیا، پتر دی عمر 13 سال دے قریب ہو گئی، اسماعیل علیہ الصلوٰۃ والسلام۔ اللہ اکبر، اللہ۔ ابراہیم ستے پئے نیں، ستیاں ستیاں خواب آئی اے نا۔ پہلے دن خواب آئی اے، اپنی سب توں جیہڑی چنگی چیز اے، اوہدی گردن دے اُتے چھری چلا دے۔ کائنات دے لوگو، اسماعیل علیہ الصلوٰۃ والسلام اس وقت مکے دے اندر سن، حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام، اللہ اکبر، فلسطین دے اندر سن۔ چلدے چلدے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اپنے بیٹے اسماعیل دے کول پہنچے نیں۔ آ کے آہندے نیں، پتر، سنیا جے کڈا وڈا صابر اے، کڈا وڈا صابر پتر اے۔ کی آہندے نیں؟ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، حضرت ابراہیم فرماندے نیں، پتر، میں پہلے دن ستا، رات نوں خواب آئی، میں تیری گردن تے چھری پیا چلاندا ساں۔ پترا، دوسرے دن وی خواب آئی، پترا، تیسرے دن وی خواب آئی۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ پتر کی آہندا اے؟ پتر نے جیہڑیاں گلاں کیتیاں نیں، کائنات دے لوگو، اج دیاں پتراں واسطے نصیحت بنا کے گئے نیں، اج دی اولاد واسطے نصیحت بنا کے گئے نیں۔ اللہ اکبر، اللہ۔ کی آکھیا اے؟ فرمایا، ابو جی، ابو جی، ابو جی۔ اللہ اکبر، اللہ۔ رب نے جیہڑا حکم دتا اے، رب نے جیہڑا اعلان کیتا اے، کر کے وکھاؤ۔ اللہ اکبر، اللہ۔ اگر تسی ویکھو گے تے میں صبر کرن والا ہوواں گا، میں تہانوں صبر کر کے وکھاواں گا۔ اللہ اکبر، اللہ۔ کائنات دے لوگو، کی آکھیا؟ ان شاء اللہ من الصابرین۔ فرمایا، ابو جی، اگر اللہ نے چاہیا تے میں صبر کر کے وکھاواں گا۔ ایہہ نہیں آکھیا میں نبی دا پتر ہاں، میرا باپ خلیل اے، میرے باپ دیاں یاریاں رب نال نیں۔ ایہہ نہیں آکھیا، فرمایا ان شاء اللہ۔ سنیا جے ذرا، جیہڑی گل میں تہانوں سمجھانا چاہنا، فرمایا ان شاء اللہ، اگر اللہ نے چاہیا تے میں صبر کر کے وکھاواں گا۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ میں تہانوں دو عقیدے دیاں گلاں سمجھان لگیا واں۔ جمعہ وی سنیا کرو، اپنے عقیدے وی چنگے کریا کرو، اپنا عقیدہ وی مضبوط کریا کرو۔ دو چنگیاں گلاں۔ فرمایا ان شاء اللہ من الصابرین۔ اللہ اکبر، اللہ۔ ابو جی، تسی چھری چلاؤ، میں صبر کر کے وکھاواں گا۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے کی آکھیا اے؟ اللہ اکبر، اللہ۔ اپنی بیوی ہاجرہ نوں آکھیا اے، میرے پتر نوں تیار کر دے، میرے پتر دیاں تیاریاں کر دے۔ اج اسی اپنے بیلی نوں اپنے رب دے نال قربان کرنا اے۔ اج میں اپنے رب دے کول بھیجن لگیا واں۔ اللہ اکبر، اللہ۔ کائنات دے لوگو، حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام چلدے جا رہے نیں، چلدے جا رہے نیں۔ انج کر کے باپ پہنچیا مینا دے اندر۔ حضرت ابراہیم پہنچ گیا اپنے بیٹے نوں لے کے مینا دے اندر۔ اللہ اکبر، اللہ۔ چھری تیز کر لئی اے، چھری تیز کر کے اسماعیل دی گردن دے اُتے رکھ دتی اے۔ کائنات دے لوگو، او باپ اے جنہوں، اللہ اکبر، اللہ، 85 سال دی عمر دے اندر اولاد ملی اے، 85 سال دی عمر دے اندر اولاد ملی اے۔ ایہہ نہیں ویکھیا میں بڈھا واں تے مینوں اولاد دی بڑی ضرورت اے، میں ہن بڈھا ہو گیا واں، میرے بڑھاپے دا سہارا کون بنے گا؟ میں بڈھا واں تے میں بڑھاپے دے اندر سہارا کنوں بناواں گا؟ اللہ اکبر، اللہ۔ او یارو، میں ہر جمعے دے اندر آکھیا کرنا واں، جدوں یاریاں رب دے نال لاندا اے بندہ، اور رب واسطے ہر چیز قربان کرنی پیندی اے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت ابراہیم نے چھری تیز کر لئی اے۔ امام ابن کثیر لکھدے نیں، اللہ اکبر، اللہ، جدوں چھری تیز کیتی اے، حضرت اسماعیل فرماندے نیں، ابو جی، میں دو گلاں کرنا چاہنا واں۔ پترا، کی گلاں کرنیاں چاہنا ایں؟ اللہ اکبر، اللہ۔ فرمایا، پہلی گل ایہہ وے، پہلی گل میری ایہہ وے، جدوں میری گردن دے اُتے چھری چلانی اے، اللہ اکبر، اللہ، وتلہ، فلما اسلما وتلہ للجبین، مینوں پٹھا لٹانا اے تاکہ میریاں نظراں تہاڈیاں نظراں دے سامنے نہ ہون۔ فلما اسلما وتلہ للجبین، جبین اینوں آہندے نیں، جبین پیشانی نوں آکھیا جاندا اے۔ ابو جی، جدوں میریاں نظراں تہاڈیاں نظراں دے سامنے گل جان گیاں، میریاں نظراں تہاڈیاں نظراں نال مل جان گیاں، کدھرے تہاڈے دل دے اندر اولاد دی محبت نہ پیدا ہو جائے۔ جدوں اولاد دی محبت پیدا ہو گئی، پھر رب دے حکم دے اندر کمی واقع ہو سکدی اے۔ ابو جی، مینوں الٹا لٹا کے میری گردن تے چھری چلانی اے۔ ادھروں آسمان تے سورج پیا ویکھدا اے، ادھروں رب العالمین آسماناں تے بیٹھے نیں۔ اللہ اکبر، اللہ۔ گل عقیدے دی آ گئی اے، گل عقیدے دی آ گئی اے۔ ابراہیم نے چھری چلائی اے۔ ابراہیم دی گل کی اے؟ ابراہیم دی سوچ کی اے؟ اللہ اکبر، اللہ۔ ابراہیم دی سوچ ایہہ وے میں چھری چلاواں، اسماعیل دی سوچ ایہہ وے میری گردن دے اُتے چھری چل۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ دوویں نبی نیں، اسماعیل وی نبی اے، ابراہیم وی نبی اے۔ باپ آہندا اے میں چھری چلانی اے، تے بیٹا آہندا اے میں اپنی گردن رب دے راہ دے اندر قربان کرنی اے۔ ایہہ دوویں نبی نیں، چھری چلان والا وی نبی اے، چھری چلوان والا وی نبی اے۔ اللہ اکبر، اللہ۔ کائنات دے لوگو، دوواں نبیاں دی سوچ ایہہ وے، دوویں نبی ایہہ سوچ رہے نیں۔ اللہ اکبر، اللہ۔ دوویں نبی سوچ رہے نیں، اک سوچدا اے پیا قربان کراں، دوسرا سوچدا اے پیا قربان ہوواں۔ اللہ اکبر، اللہ۔ اک سوچدا اے قربان کراں، اک سوچدا اے قربان ہوواں۔ اللہ، نبیاں دی سوچ ایہہ وے۔ عقیدے دی گل آ گئی اے، ذرا دھیان کریا جے۔ اج دے جمعے the point سمجھ سمجھ کے لے جایا جے۔ اک آہندا اے میں قربان کراں، دوسرا آہندا اے میں قربان ہوواں۔ دوواں نبیاں دیاں سوچاں قربانی دیاں نیں۔ اللہ، تیری کی سوچ اے؟ اللہ فرماندے نیں، میرے بندیاں نوں ویکھو کردے پئے کی نیں۔ اللہ اکبر، اللہ۔ اللہ فرماندے نیں، کائنات دیو لوگو، انہاں دی سوچ اے وے ذبح کرن دی، میری سوچ اے وے میں اسماعیل نوں بچا کے وکھانا اے۔ پتہ لگیا کائنات دیو لوگو، جو نبی چاہندا اے او نہیں ہوندا، جو عرش بریں والا چاہندا اے او ہوندا اے۔ دو نبی نیں، اک چاہ رہیا میں قربان کر دیاں، دوسرا چاہ رہیا میں قربان ہو جاواں۔ جو نبی چاہ رہے نیں او نہیں ہویا، جو عرش بریں والا چاہ رہیا اے او ہویا اے۔ ہیں؟ اگر حضرت ابراہیم نوں پتہ سی میں قربان کرن واسطے بیٹے نوں لے کے جا رہیا، ایہنے تے بچ جانا اے، فیر حضرت ابراہیم قربانی کیوں کردے؟ پتہ لگیا کسے نبی غیب دا علم کوئی وی نبی نہیں رکھدا۔ اگر اج کسے بڈھے بابے نوں یا پیر کسے فقیر نوں نہ پتہ لگے تے فیر ٹینشن نہیں لئی دی ہوندی۔ حضرت ابراہیم نوں نہیں پتہ لگیا، حضرت اسماعیل نوں نہیں پتہ لگیا۔ اللہ اکبر، اللہ۔